اور میں کہا کرنا بیوی سیانی ہوئے، عقل مند ہوئے، دانا ہوئے، فہم و فراست دی مالک بیوی ہوئے نا تے خامد دیاں ادیاں ٹینشناں اپنی چولی چ پا لیندی ہے، خامد دیاں کئی پریشانیاں اپنے کھاتے پا لیندی ہے، تے کملی بی بی نا اللہ کرے کسے دے وس پہ دے۔ ہولی ہولی آمین آکھیا جے تہاڈا وسن نو جی نہیں کردا، میرا خیال ہے سکون نہیں تہانوں چاہیدا۔ کملی بی بی جے کسے دے کھاتے پہ جائے تے انہیں آنا سی ہاں میں بھی آندی سا راتی ساڈے کوٹھے تے بلی کیوں پھر دی، میں بھی آندی سا ساڈے گھر چھٹے کادے پے نے، بھاویں گوانڈیاں دی ٹوٹی لیک ہوئی ہوئے۔ کملی بی بی تے سیانی سبحان اللہ۔ آمینہ دے لال علیہ السلام پریشان نے تے سیدہ خدیجہ فرماندیاں نے میرے سرتاج پریشان نہ ہویا جے، مینو اللہ دی قسم ہے انکا لتصل الرحم، سبحان اللہ، انکا لتصل الرحم وتحمل الکلّ وتکسب المعدوم۔ اے ساریاں خوبیاں ماں جی نے گنوائیاں۔ ایتھے ایک اور بات بھی ذہن وچ رکھے آجے، سیدہ خدیجہ نے کسے بت دی قسم نہیں اٹھائی، لات منات عزا حبل کسے دوسرے تیسرے بت دی قسم نہیں اٹھائی، فرماندیا نے کلا کی دی قسم اٹھائیے اللہ دی۔ حالاں اجے میرے پاک پیغمبر نے اعلان نبوت فرمایا ہی نہیں، اجے تے اے شریعت نافذ ہوئی نہیں، تے سیدہ اودوں بھی فرما رہی نے کلا منو اللہ دی قسم واللہ منو اللہ دی قسم لا یخزیک اللہ ابدا۔ پتہ لگا نبوت تو پہلا وے سیدہ خدیجہ بتاں دی قسم نہیں اٹھائی بلکہ اللہ دی قسم اٹھائی ہے۔